بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ حضرات گرامی، رمضان المبارک دا مہینہ بڑی ہی تیزی دے نال اپنی منزل دی طرف رواں دواں ہے۔ آخری چند لمحات اس دے باقی نے۔ رمضان دے مہینے اندر اہل ایمان دو عمل بڑے ذوق شوق دے نال کردے نے۔ ایک تو روزہ رکھ کے اللہ دے قرآن دی تلاوت کثرت دے نال کیتی جاندی ہے، اور دوسرا عمل کہ نمازاں دی پابندی کیتی جاندی ہے۔ لیکن جویں ہی رمضان دا مہینہ ختم ہوندا ہے، ان دونوں عملہ دے اندر سستی واقع ہو جاندی ہے۔ حالانکہ جدو رمضان دا مہینہ ختم ہوندا ہے، ثواب بھی کم ہو جاندا ہے۔ ایک تو ثواب کم ہو گیا، دوسرا بندے دا عمل بھی کم ہو جائے تے دسو پھر مغفرت دا سامان کس طرح بنے گا؟ تو حضرات، دو باتاں دا پیغام دینا چاہنا۔ پہلی بات کہ جس طرح رمضان دے مہینے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے جے، اسی طرح رمضان تو بعد بھی یہ عمل جاری رہنا چاہیے۔ رمضان تو بعد بھی قرآن پاک سنیا کرو، قرآن پاک سکھیا کرو، قرآن پاک پڑھیا کرو، اور اس بات دے اندر کوئی شرم محسوس نہیں کرنی چاہیے کہ میں تے قرآن پڑھے ہی نہیں ہویا، میری عمر بہت زیادہ ہو گئی ہے، ہن میں اگر جا کر کے قرآن پڑھاں گا تے منو لوکی کی کہن گے اتنی بڑی عمر اندر بھی قرآن پڑھنا نہیں آندا۔ حضرات صحابہ کرام کوئی 50 سال دی عمر اندر ایمان لے کر کے آندے نے، کوئی 60-70 سال دی عمر اندر ایمان لے کے آندے نے، لیکن اس کتاب نال اتنا پیار کردے نے، قرآن پڑھ بھی گئے، امت نو قرآن پڑھا بھی گئے، قرآن سمجھ بھی گئے، قرآن سمجھا بھی گئے۔ جیڑا بندہ قرآن نو پڑھدا ہے، ایک حرف دے بدلے اللہ 10 نیکیاں عطا کردے نے، لیکن جنہوں نہیں پڑھنا آندا انہوں 10 نہیں بلکہ 20 نیکیاں ملدیاں نے۔ حالانکہ انصاف تینج ہوندا ہے کہ جنہوں پڑھنا آئے ان دے لی 10 نیکیاں، جنہوں نہ پڑھنا آئے انہوں 5 ملنیاں چاہیے نے۔ لیکن ایک کلام اللہ پاک دا اتنا عظیم کلام ہے جڑا ان دے نال پیار کردا ہے، اللہ ان دے نال پیار کردے نے۔ جنہوں پڑھنا آندا ہے ان دے لی 10 نیکیاں، جنہوں نہیں پڑھنا آندا ان دے لی 20 نیکیاں۔ 10 اللہ پڑھن دیاں عطا کر دیندے نے، 10 اللہ اڑن دیاں بھی عطا کر دیندے نے۔ اس کتاب نال پیار کرن والیاں نال میرے مالک پیار کردے نے۔ تو آج دے درس دا پہلا پیغام، ہر بندہ وعدہ کرے کہ جویں اسی رمضان اندر قرآن پڑھ دے رہے ہاں، انشاءاللہ رمضان تو بعد بھی پڑھتے رہاں گے، کہو انشاءاللہ۔ دوسرا پیغام فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ، نماز دی پابندی
حضرات نماز دے کتنے فوائد نے، بڑے اختصار دے نال چند باتاں عرض کر کے اجازت چاہواں گا، بڑی توجہ دے نال باتاں سماعت فرمانا۔ ماشاءاللہ تسی پورا مہینہ شیخ محترم جناب مزمل صاحب دا درس سماعت فرماندے رہے، اسی طرح شیخ عبدالرحمن ضیاء صاحب حافظہ اللہ تعالی، شیخ عبدالغفار کاظم صاحب حافظہ اللہ تعالی، اور شیخ سمیع اللہ شاہد صاحب حافظہ اللہ تعالی دے کولو تسی دروس سندے رہے۔ ایک کل اثر تو نہ پنجابی اندر تہاڈا ٹیسٹ بدلن واسطے پروگرام بنایا ہے، اللہ پاک سننا سنانا اپنی رحمت نال قبول فرمان، اچھی کو آمین۔ آؤ ذرا توجہ فرمانا، اللہ پاک دا قرآن سننا۔ میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا میرے پیغمبر اعلان فرما دیو، اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ فرمایا میرے پیغمبر قرآن پڑھیا کرو، قرآن دیا تلاوتاں کریا کرو۔ پہلا حکم اللہ پاک دے قرآن پاک دا۔ حضرات گرامی دوسرا حکم فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ، نمازاں پڑھنیاں نے، نماز دی حفاظت کرنی ہے۔ حضرات جام دے جے حفاظت کنوں کیا جام دے، اج ہر بندہ مال دی حفاظت کرنا جام دے، ہر بندہ اولاد دی حفاظت کرنا جام دے، اپنے کاروبار دی حفاظت کرنا جام دے، دکان دیاں حفاظتہ کرنا جام دے۔ سکول دے ماسٹر کہندے نے تواڈے بیٹے نو 1:30 بجے چھٹی ہوئے گی، 1:30 بجن تو پہلے ہی سکول دے گیٹ اندر جا کر کے کھڑا ہو جام دے، کیونکہ جب میں لیٹ ہو گیا میرا بیٹا پریشان ہو جائے گا۔ اولاد دیاں حفاظتہ کرنیاں جام دے جے، کتنے افسوس دی بات ہے جے نہیں حفاظتہ کردہ تے بندہ نماز دیاں حفاظتہ نہیں کردہ۔ اذان ہو رہی ہے، کاروبار جاری ہے، اذان ہو رہی ہے، گاہکاں نال ڈیلنگ جاری ہے، اذان ہو رہی ہے، فیکٹری دے اندر جناب ملازمت جاری ہے، نہ میرا ویر اندہ نہ حفاظت نہیں ہے۔ فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ، لوگو نمازاں پڑھو، نماز دی حفاظت کرو، فائدہ کی ہوئے گا، ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ جڑی نماز ہے بندے نو بے حیائی تو بھی روک دیئے، نماز بندے نو برائی تو بھی روک دیئے۔ حضرات گرامی ایک بندہ کہندہ ہے میں نمازاں تے بڑیاں پڑھنا وا لیکن گناہاں تو جان چھٹ دی نہیں۔ اس بندے نو نا اپنی نماز تے غور کرنا چاہیے، یا تو نماز وقت تے نہیں پڑھدا، یا میرے محمد دے دسے ہوئے طریقے دے مطابق نہیں پڑھدا۔ ڈاکٹر کو دوائی لے کر کے بندہ آئے، تیسرے دن جا کر کے آکے دوائی تے کھا دیئے لیکن فرق محسوس نہیں ہویا۔ ڈاکٹر پہلا سوال کرے گا کیا جس طرح میں دسی اونج کھا دی، جڑا میں ٹائم دسیا اس ٹائم تے کھا دی؟ بندہ کہندہ نہیں جی میرا دل کردہ سی کھا لیندہ سی، دل کردہ سی ناغا کر لیندہ سی۔ ڈاکٹر فوراں آکھے گا مرضی دے نال دوا استعمال کریے، آرام نہیں آندہ۔ حضرات انجی مرضی نال بے ٹیمیاں نمازہ پڑھیے، مل کر کے بولو بندے دی گناہاں تو جان چھوٹ سکدی نہیں چھوٹ سکتی۔ تاں اللہ پاک نے اعلان فرمایا ہے، فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ۔ لوگو نمازاں پڑھو، نماز پڑھے بندے دی گناہاں تو جان چھوٹ جاندی ہے۔ حضرات گرامی گناہ دو قسم دے ہوندے نے، ایک اعلانیہ گناہ، دوسرے پوشیدہ
پوشیدہ گناہ نہ اعلانیہ گناہ کریا کرو، نہ پوشیدہ گناہ کریا کرو، چھپ کے بھی گناہ نہیں کرنے، اعلانیہ گناہ بھی نہیں کرنے۔ اگر چاندے جے اعلانیہ گناہ تو جان چھوٹ جائے پھر بھی نمازہ پڑھو، اگر چاندے جے تنہائی دے گناہ تو جان چھوٹ جائے پھر بھی نمازہ پڑھو، نالے نمازہ پڑھو نالے گناہ دیا معافیاں منگو۔ حضرات گرامی جڑے اعلانیہ گناہ نے جان دے جے انہاں دا انجام کتنا بیان کے، میرے پیغمبر نے فرمایا کل امتی معافن الا المجاہرین، میرے پیغمبر فرماندے نے میری ساری دی ساری امت نو معاف کر دیتا جائے گا، میرے سارے امتی جنت اندر چلے جان گے الا المجاہرین، لیکن مجاہرین جنت اندر نہیں جان گے۔ محبوب جی مجاہرین کون نے جنہ جنت اندر نہیں جانا؟ میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ مجاہرین اعلانیہ گناہ کرن والیاں نو کیا جاندے جڑے گناہ بھی کر دینے تے گناہ تے لوکاں نو اپنا گواہ بھی بنا لیندے نے، گناہ بھی کر دینے اور گناہ دی تشہیر بھی کر دینے، گناہ بھی کر دینے، اعلانیہ گناہ کر دینے۔ بلکہ میرے پیغمبر نے مثال دے کے سمجھایا، میرے پیغمبر فرماندے نے ایک بندے نے رات دیا تاریکی اندر گناہ کیتا، گناہ کرن تو بعد اللہ پاک نے اندے گناہ تے پردہ ڈال دیتا۔ او لوگو اے اللہ نے پردے پائے ہوئے نے، نہیں تے جیویں دی ساڑے گناہ نے، گناہ والیاں زندگیاں بسر کرنے آؤ، اے محبتاں نہ رہن، اے لوگاں دے پیار نہ رہن، اے دعوتاں تے سہریاں تے افطاریاں، اے لوگاں دا ملنا تے استقبال کرنا، لوگاں دا ایک دوجے نال پیار کرنا۔ اگر گناہ واضح ہو جان لوگ ایک دوجے نال سلام لینا بھی گوارا نہ کرن، اگر پردے پائے نے مالک نے تے میرا ویر ایک دن ایسا بھی آن والا ہے یوم تبل السرائر، اے پردے چاکو جان گے، او دن دے آن تو پہلے اللہ کو لو معافیاں منگ لے، اپنے گناہاں دیا معافیاں منگ لے۔ میرے محبوب فرماندے نے اللہ پاک نے انہاں دے گناہ تے پردہ ڈال چھڑے آؤ، ان صبح دا ٹائم ہویا، اے بندہ بیدار ہویا، بیدار ہو کر کے دوستانو جمع کر دے، جمع کر کے آپ اپنے گناہ نو لوکاں دے سامنے بیان کرنا شروع کر دیندہ ہے، آپ اپنے لوگاں دے سامنے گناہ دی تشہیر کرنا شروع کر دیندہ ہے، کتے واٹس اپ دی چیٹ کول کر کے پیا وکھاندہ ہے، کتے تصویراں کڑ کے پیا دکھاندہ ہے، آپ دیکھو میرے فلان دے ناجائز تعلقات نے، آپ دیکھو میں فلان دی عزت برباد کیتی ہے۔ میرے پیغمبر فرماندے نے میری ساری دی ساری امت نو معاف کر دیتا جائے گا، لیکن جڑے گناہ کر کے لوکاں نو فخر نال دسن والے نے انہاں نو ہرگز معاف نہیں کیتا جائے گا، اعلانیہ گناہ کرن والے نو معاف نہیں کیتا جائے گا۔ حضرات گرامی تسی سوچ دے ہوو گے اعلانیہ گناہ کرن دا اتنا بیانک انجام ہے، اگر بندہ تنہائی اندر گناہ کر لے پھر بندے نو کوئی پکڑ نہیں ہوئے گی، نہ میرا ویر ان دا اس تو بھی بڑا برا انجام ہے۔ میرے پاک پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے لوگوں کل قیامت دا دن ہوئے گا، ایک بندہ تہامہ دے برابر نیکیاں لے کر کے آئے گا۔ حضرات گرامی جان دے جے تہامہ کیے جنہ مکہ مکرمہ دیکھے ہے وہ اے بات جان دے نے، جنہ نہیں دیکھے میں دعا کرنا رمضان دیا قیمتی کڑیاں نے، برکت والے لمحات نے،
میں دعا کرنا وا اللہ سانو سارے نو بار بار مکہ بھی دکھائے اللہ سانو مدینہ بھی دکھائے حضرات گرامی مکہ مدینہ یہ بڑی عظمت والے شہر نے میری جماعت دے بزرگ بابا جی سمسام رحمہ اللہ نے عمرہ ادا کیتا عمرہ ادا کرن تو بعد پاکستان آئے مکے دیاں یاداں نے تڑپایا مدینے دیاں یاداں نے تڑپایا تے پتہ کی کہندے نے حضرات گرامی میرا مدینہ پاک دے نال محبت دا عالم میں وے میں تے اکثر مدینے دے نال انج عقیدت دا اظہار کیتا کرنا وا اللہ دی قسم میں میری زندگی دے سارے تو بہترین ایام او والے ایام نے جڑے سونے محمد دے شہر مدینے اندر گزر دینے صلی اللہ علیہ وسلم اللہ سانو بار بار جانا نصیب فرمائے بار بار جائیے وار وار جائیے جائیے تے پھر آئیے پھر آئیے تے پھر جائیے لیکن جدو آخری وار جائیے اللہ مدینے اندر موت نصیب فرمائے اللہ مدینے دا جینا نصیب فرمائے اللہ مدینے دا مرنا نصیب فرمائے ایک بات مدینے دی کر کے بات اگے چلانا بابا جی پاکستان آ کے کہندے اللہ دل نہیں لگدا پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جدو زیارتاں پاواں مدینے دیا اللہ مانن نو ہن جی کردہ ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیا اگلا جملہ بڑا کمال دا کہندے نے اے سندل بزوری کس کم دا پانی پیون والے زمزم دا پانی پیوان زمزم دا نالے کھاواں کھجوراں مدینے دیاں اللہ مانن نو ان جی کردہ ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیاں اللہ سانو مکہ بھی دکھائے مدینہ بھی دکھائے میں دس رہا ہوں مکہ مکرمہ دے ارد گرد جتنے پہاڑ نے ان پہاڑاں نو تہامہ کہندے نے میرے پیغمبر نے فرمایا میرے امتی تہامہ پہاڑاں دے برابر مکے دے پہاڑاں دے برابر نیکیاں لے کر کے آنگے انہاں دیاں نیکیاں نو تولیا نہیں جائے گا بلکہ ہوا دے اندر ذرات دی صورت دے اندر اڑا دیتا جائے گا محبوب جی انہاں دی غلطی کی ہے اے تے روزے رکھن والے اے تے نمازہ پڑھن والے اے تے حجاں کرن والے اے تے زکاتاں دین والے اے صدقات تے خیرات کرن والے انہاں دیاں نیکیاں دیاں دنیا تے بڑیاں تمہ سی میرے پیغمبر فرمان دے نے ہاں میرے صحابہ جان دے جے قیامت والے دن اونا دے نال اے والا سلوک کیوں کیتا جائے گا اے لوکاں دے سامنے آندے تے نیک ہو جان دے لوکاں دے سامنے آندے نیکیاں کر دے لوکاں دے سامنے لمبے لمبے قیام کر دے لمبے لمبے رکوع کر دے لمبے لمبے سجود کر دے چار بندے بیٹھے نے نالے ٹھنڈا جا سا لیندے نے نالے کہندے استغفر اللہ لوگ کہندے ویکو جی کتنا نیک انسان ہے اندے ورگا نیک بندہ سی کدی ویکھیا نہیں اندے ورگے نیک بندے دیاں کدی زیارتہ نہیں ہوئیاں فرمایا لوکاں سامنے نیک ہو جاندہ ہے جدو علیحدگی اندر تنہائی اندر جاندہ ہے اللہ دیاں حداں نو پمال کر دیندہ ہے گناہ کرن لگ پیندہ ہے او لوگو گناہ کرن تو پہلے سوچ لیا کرو گناہ ماں دے سامنے نہیں کر دے کیونکہ حیا آندہ ہے باپ دے سامنے نہیں کر دے کیونکہ حیا آندہ ہے استاد دے سامنے نہیں کر دے کیونکہ حیا آندہ ہے دوستان دے سامنے نہیں کر دے کیونکہ حیا آندہ ہے ما قدر اللہ حق قدری ہی وہ بندیا کتنے افسوس دی بات ہے جے نہیں حیا کردہ جے نہیں ڈردہ تے کائنات دے رب کو لو نہیں ڈردہ ان دے دو چہرے بن گئے لوکاں سامنے نیک تے رب دے سامنے بدکار ہو گیا فرمائن دی خلوت پاک نہیں سی
इनकी तन्हाई पाक नहीं सी, इनके अमलों की अल्लाह नू लोड़ ही नहीं है। अमाल तोले नहीं जाणगे, बर्बाद कर दिते जाणगे। और लोगों तन्हाई पाक कीजिए, मोबाइल पाक कीजिए, मोबाइल दियां पोस्टां नू पाक कीजिए, मोबाइल दी चैट नू पाक कीजिए, मोबाइल दी मैमरी नू पाक कीजिए। छोड़ दीजिए गुनाहां वाली जिंदगी। आ रमजान आया ते चला गया, चंद कड़ियां बाकी रह गई ने। पता नहीं आइंदा रमजान मेरी तेरी किस्मत अंदर आना है कि नहीं आना। मेरा वीर रमजान जैसी जिंदगी गुजार, आखिरत तेरी ईद जैसी हो जाएगी। रमजान जैसी जिंदगी गुजार, एलानिया गुनाह बिना करया करो, पुशीदा गुनाह बिना करया करो। तन्हाई दे अंदर बैठो ते कुरान पढ़िया करो, तन्हाई अंदर बैठो ते अल्लाह दा जिक्र करया करो, तन्हाई अंदर बैठो मालिक नू याद करया करो। ना एलानिया गुनाह करने ने, ना पुशीदा गुनाह करने ने। हज़रात गिरामी हुन हर बंदा अपनी पिछली जिंदगी दी तरफ नजर दौड़ा रहा होएगा। मौला गुनाह ते बड़े हो गए ने, गलतियां ते बड़ियां हो गई ने। ना सी एलानिया गुनाह छोड़े, ना पुशीदा गुनाह छोड़े। अज रमजान दा 28वां रोजा रख के मस्जिद अंदर नमाज पढ़न आए, दरस सुनिया ते पता चले आओ कि जड़ी गुनाहां वाली जिंदगी है इंदा अंजाम बड़ा खतरनाक है। ए मेरे अल्लाह असी गुनाह छोड़ना चाहने आ, माफिया मंगना चाहने आ, इंदा हल की है। हज़रात गिरामी एक वाकया सुनावा, अपनी बात इख्तिसार वाल लेकर के आवा। एक दिन मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मेरे पैगंबर तशरीफ फरमाने। एक बंदा मेरे महबूब दे पास आया, आ करके मेरे पैगंबर नू कहंदा, अल्लाह दे पैगंबर मेरे ते हद कायम कर दो। मेरे पैगंबर फरमांदे की होया? कहन लगा महबूब जी मैं गुनाह कर बैठा वा, मैं गलती कर बैठा वा। मेरे पैगंबर फरमांदे ने दस की गुनाह कीता वे? कहन लगा जना नहीं कीता, लेकिन जना दे करीब करीब चला गया वा। मेरे पैगंबर फरमांदे ने इंज कर जोर दी नमाज तो बाद आई। हज़रात गिरामी ने जोर दी नमाज मेरे महबूब दी इमामत अंदर पढ़ी है। मेरे पैगंबर दे पास आया, कहन लगा मेरे ते हद मुकर्रर कर दीजिए। मेरे पैगंबर फरमांदे ने असर दी नमाज तो बाद आवी। हज़रात असर तो बाद आंदा वे, इनू किसे गुनाह करदिया वेखिया नहीं है, इनू किसे गुनाह करदिया पकड़िया नहीं है। सिर्फ अल्लाह दा डर है जड़ा इनू बार बार मेरे महबूब दे पास ले आ रहे हैं। इनका दिल ये कह रहा वे बंदिया गलतियां कर बैठा है, किसे इस हालत अंदर मौत ही ना आ जाए। जे मौत आ गई अपने रब दे सामने केड़ा चेहरा लेकर के जाएगा। वो लोगों गुनाहां वाली जिंदगी ते बसर कर लईए। रात नू सोन लगिया तौबा करया करो, अल्लाह को डरिया करो, किते ओ ना होए इसी हालत अंदर ही मौत आ जाए, सुबह उठना नसीब ना होए। अल्लाह दे सबने केड़ा चेहरा लेकर के जाओगे? ये मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मेरे महबूब दे कोल आया, आ करके कहंदा महबूब जी मेरे ते हद लगा दो। मेरे पैगंबर फरमांदे ने क्या तुम मेरी इमामत दे अंदर जोर ते असर दी नमाज पढ़ी है कि नहीं? कहन लगा महबूब जी मैं तुहाडी इक्तदा दे अंदर, मैं तुहाडी इमामत दे अंदर जोर दी नमाज भी पढ़ी है, असर दी नमाज भी पढ़ी है। मेरे पैगंबर फरमांदे ने वो गुनाह करन वाले आओ, गुनाह करन तो बाद गुनाह दा एहसास पैदा करन वाले आओ, एहसास दे पैदा हो जान तो बाद अल्लाह को सच्चियां माफिया मंगन वाले आओ, माफिया मंग करके नमाज पढ़न वाले आओ। तेरा जोर ते असर दी नमाज पढ़ना अल्लाह पाक नूं इतना पसंद आया वे, तेरे नमाज पढ़न दी बरकत दे नाल अल्लाह ने तेरे गुनाह नूं माफ कर छड़िया है।
فرمایا تیرا گناہ معاف ہو گیا. حضرات گرامی صرف معاف ہی نہیں ہویا, میرے پیغمبر فرماندے نے ان تیرا گناہ ہی نہیں رہ گیا بلکہ اللہ نے تیرے گناہ نو نیکی اندر تبدیل بھی کر چھڑے آئے. حضرات گرامی صحابہ کرام سی جنہاں نو دوسرے ساتھیاں دا احساس ہویا کردا سی. اج ہر بندہ اپنی سوچ دے, صحابہ دوسرے دی بھی سوچیا کردے سی. کہنے لگا محبوب جی کیا اے مسئلہ صرف میرے واسطے وے, کیا اے قانون صرف میرے واسطے وے, کیا اے آیت صرف میرے واسطے نازل ہوئی ہے؟ میرے پیغمبر فرماندے نہیں نہیں میرے صحابی, ذالک ذکرہ للذاکرین, اے اللہ پاک نے قانون ساری دنیا دے لوگاں واسطے بنا چھڑے ہوئے جن دے کولو گناہ ہو جائے, گناہ تو بعد گناہ دا احساس پیدا ہو جائے, بندہ سچی توبہ کرے, سچی توبہ کرن تو بعد 5 وقت نماز دی پابندی کرے, اللہ ان دے گناہ نو گناہ نہیں رہ دیں گے بلکہ گناہ نو بھی اللہ نیکی اندر تبدیل فرما دیں گے. حضرات رمضان دے مہینے اندر بڑیاں بڑیاں عبادتاں کیتیاں, نمازاں پڑھیا, آج فیصلہ کر کے جاؤ مولا پچھلی زندگی جیسی گزرنی سی گزر گئی, صغیرہ گناہ بھی ہندے رہے, کبیرہ گناہ بھی ہندے رہے, اعلانیہ گناہ بھی ہندے رہے, پوشیدہ گناہ بھی ہندے رہے, نہ تنہائی پاک رہی, نہ خلوت پاک رہی, نہ جلوت پاک رہی. اللہ آج اسی تیرے گھر دے اندر رمضان دیا آخری کڑی اندر اے وعدہ کرنے آ, گناہ بھی نہیں کرانگے, نماز بھی نہیں چھوڑانگے, اے وعدہ تسی کرو, جنت دا وعدہ میرا پروردگار کر دوے گا. اللہ میرے سمیت سب نے ان باتاں تے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.